آہ ویڈیو سنن آلیاں نوں میری طرفوں السلام علیکم تے ایڈوانس عید مبارک۔ تے ایہہ میرا بیٹا عابد آیا اے عید ملن واسطے۔ تے اج کو اسی تھوڑی جیہی ویڈیو بنان لگے آں۔ کلام اے اوہی محمد یار پیر بودلے دا، تے اپنے بھائی یار محمد میلوانے دے ناں تے کر کے۔ تے لاہور توں ڈاکٹر معظم تے ڈاکٹر عامر جناح ہسپتالوں۔ عید مبارک بھائی تہانوں وی۔ حاجی طارق اک سعودی عرب، باؤ مرزا ٹانڈے والا، محمد رزاق کمبوہ میاں چنوں توں، تے حاجی جابر حسین سعودی عرب توں۔ چوکھی چوکھی عید مبارک تہانوں۔ تے یاد تہاڈی ہے، اونجے فیر میں ویڈیو وچ کسے دا ناں کسے ویلے آ جاندا، کسے دا نہیں آؤندا۔ بھائی محمد ریاض اے، بھائی عبدالرحمن اے، اوہناں the family اے، عزیز الرحمن، اسد الرحمن، امین الرحمن، بھائی محمد رزاق اے سپین والا، اپنا میرا بھائی حاجی افضل اے سعودی والا، ذوالفقار رندھاوا، ممتاز، ایہہ باہر جیہڑے نیں، اوہناں ساریاں نوں میری طرفوں عید مبارک۔ تے کلام شروع کر لیاں۔ کلام شروع کرن توں پہلاں اپنے بیٹے عابد دا شعر پہلے نمبر تے۔ جے میں ویکھاں تے اوہ ویکھے نہیں، او جے میں نہ ویکھاں تے اوہ ویکھے، کتھوں ایڈی قسمت لیاواں۔ او میرے ویکھن دے وچ ویکھے۔ واہ جی واہ، کیا بات ہے جی، کیا بات۔ تے یار تیرا تیرے اندر رہندا۔ ماشاءاللہ۔ او تینوں ایویں پین بھلیکھے، یار فریدا بوہے یار دے مریے، او ویکھے یا نہ ویکھے۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ۔ اگے اپنے بیٹے غضنفر منج دا شعر، اوہنے آکھیا بھئی مینوں ایہہ شعر بڑا پسند اے۔ اسی نازک دل دے لوک آں، او ساڈا دل نہ یار دکھایا کر، نہ جھوٹے وعدے کیتا کر، او نہ جھوٹیاں قسماں کھایا کر۔ کیا بات ہے جی۔ تے تینوں کئی واری میں آکھیا اے، او مینوں مڑ مڑ نہ ازمایا کر۔ تیری یاد دے وچ غضنفر میں مر جاساں، او مینوں اینا یاد نہ آیا کر۔ کیا بات ہے جی، کیا بات۔ کلام ہن پیر بودلیاں دا شروع کر لئے آں۔ قاری صاحب ملتان والے، الیاس ٹیلو اے، شریف لمبردار اے۔ باجوہ صاحب اگے لکھدے نیں پیر بودلے۔ ایویں رو رو نہ کرلاپ یارا، او گھوڑے صبر دے او سوار جانی، بدلے جفا دے ونڈ وفا بہہ کے۔ ایویں کر توں نیک وپار جانی۔ تے بیڑی نال دلیری توں روڑ یارا، او جے کر جاونا ای توں پار جانی۔ محمد یار ایویں کوڑ دی دھوڑ اڈا نائیں، او رہنا دنیا تے دن چار جانی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، واہ جی واہ، کیا بات ہے۔ اقبال نندی پور توں۔ او کیتی رب نے شان عطا تینوں، ایہدے وچ تیرا کمال کیا۔ کیا بات۔ او تیری جان امانت موت دی اے، واہ۔ فیر عروج کیا زوال کیا۔ کیا بات ہے جی۔ او توں تے خاک دا پتلا خاک دا اے، او تیرا حسن کیا جمال کیا۔ محمد یار دنیا ٹکانا عارضی اے، او فیر دکھ کیا ملال کیا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سرفراز گجرائے توں۔ سرفراز اگے لکھدے نیں پیر۔ ہاں۔ خالد گرایا۔ پولیس والا لیہ۔ پولیس والا لیہ توں۔ عابد دا بھائی۔ عابد دا بھائی۔ تے پیر صاحب اگے لکھدے نیں، او محمد یار عروج زوال تھی بے نیاز ہو جا، ایہہ کھیڈ اے چار دیہاڑیاں دی، او کم ظرفی تھی توں باز آویں، ایتھے جاڑے سب پواڑیاں دی۔ ماشاءاللہ جی۔ تے سچے رب اتے توں رکھ تقویٰ، اوئے آس چھڈ دے کوڑ سہاریاں دی۔ واہ۔ ایہہ فانی جگ تے سدا نہیں رہنا۔ کیا بات۔ ایہہ منزل دور اساں وچاریاں دی۔ واہ۔ تے اگے اعجاز لکھدے نیں پیر صاحب، ایہہ کھاتہ زندگی دا آخر بند ہونا، او بھاویں 100 سال توں یار گزار ایتھے، ایہہ بگل موت دا آخر وجنا اے، او ملنے ساہ نہیں دو ادھار ایتھے۔ کیا بات۔ تے بھاویں لکھ مال توں سارنا اے، او ملنا 2 گز مکان مکا مزار ایتھے۔ واہ۔ او محمد یار ٹر جاونا دامن جھاڑ ایتھوں، او رہ جاونے سب کاربار ایتھے۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ ایہہ پیر صاحب ہوراں نے ایہہ جیہڑی وبا پھیلی ہے نا کرونے دی، اوہدے بارے لکھیا بھئی رب دی قدرت جیہڑی ہے غضب وچ آ گئی، اللہ پاک رجھ ہوئے آ، کوئی کم سدھے کریا کرو تے اللہ پاک تہانوں بھائی اس وبا توں ساریاں نوں، امت مسلمہ نوں محفوظ رکھے۔ آمین۔ تے سرکار لکھدے نیں، آ کرو رب نوں جتن مناون دے، اوئے اوہدی قدرت غضب وچ آ گئی اے۔ ہویا بند طواف کعبے دا، اوئے انج اپنی جھلک وکھا گئی اے۔ تے اجے ویلا تسی سمجھ جاؤ، او سانوں سب کجھ ایہہ سمجھا گئی اے۔ محمد یار پناہ وچ رب رکھے، او جیہڑی ویکھ وبا چھا گئی اے۔ زین عابد پوترا میرا لیہ توں، چوک اعظم توں۔ توں تے یار دی دید نوں بھالدا سیں، اوئے ہتھیں اپنا یار کھڑا بیٹھوں۔ ہویا سکھ نصیب نہ مول کوئی، اوئے الٹا سولی تے جان چڑھا بیٹھوں۔ تے اجے حیران تقدیر کولوں، او شیشے ہتھ پتھر تڑا بیٹھوں۔ ڈور رہ گئی محمد یار دے ہتھ اندر، او توں تے چڑھی پتنگ اڑا بیٹھوں۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ چوہدری فضل داد تے اوہناں دے بیٹے نیں چوہدری اسلم، یو کے ہوندے نیں۔ وسن پنڈ توں، آہ دھنی توریے دے کول اے۔ میری طرفوں السلام علیکم، نالے عید مبارک۔ تے اقبال، اگے پیر صاحب لکھدے نیں، آ گلے ککھاں دے وانگ میں دھکھ رہی آں، تے نہ بجھی تے نہ میں جل گئی آں۔ ہجر یار دا موت دے وانگ جاپے، اس واسطے منجی میں مل گئی آں۔ کیا بات ہے جی، کیا بات۔ تے نال صبر دے وقت لنگھا بیٹھی۔ کیا بات۔ او سٹ عشق دی سینے میں جھل گئی آں۔ یار محمدا یار دے عشق مقام کیتا، او تائیں اپنا آپ میں بھل گئی آں۔ یار محمدا یار دے عشق مقام کیتا، او تائیں اپنا آپ میں بھل گئی آں۔ کیا بات۔ تے عابد، اگے پیر صاحب لکھدے نیں۔ کیا بات ہے۔ آ عشق یار دے وچ میں کملی ہوئی، او سب بھلیاں عقل دانائیاں، اس یار نے گلیاں وچ رول دتا۔ واہ۔ او تیرے نال میں اکھیاں لائیاں۔ تے میں کملی دا گھر ریت دا بنیا، اوئے اتوں بارشاں بہت نیں آئیاں۔ او محمد یار تے بھاویں اجڑ گیا، اوئے اس لگیاں توڑ نبھا۔ بائیاں۔ السلام علیکم۔